مورد الزام ٹھہرایا۔ اور اس کے پیچھے جو کچھ اسی پڑھیا ہے وہ بڑا ہی عام فہم انداز دے اندر اللہ تعالیٰ نے بت پرست، مشرک، غیر اللہ دی پوجا کرنے والے اور جنہ دے آکھن تے او غیر اللہ دی پوجا کردے نے انہاں دا آپس دے اندر مکالمہ گفتگو اللہ نے بیان فرمائی ہے۔ ادا پچھلے خطبے دے اندر میں تفصیل دے نال ذکر کر چکیا۔ ایک بات جیڑی اس کے پیچھے بیان نہیں ہو سکی، اپنے ایمان نو تازہ کرنے واسطے دوبارہ وہ چیزاں اپنے ذہن دے اندر رکھو۔ جدوں جہنمی اپنے انہاں سرداراں نو جنہ دے آکھے لگ کے یہ لوگ گمراہی والا رستہ اختیار کیتا، انہوں نے یہ کہن دے کہ اسی تواڈے آکھے لگ کے غلط کاریاں کیتیاں، تواڈے کہن دے اتے اسی اللہ دی مخالفت کیتی، تواڈے کہن دے اتے اسی اللہ دے رسولاں دی مخالفت کیتی۔ تو یہ جواب دے اندر انہاں دے سردار 5 گلاں بیان کرن دے، 5 قسم دے جواب او دین دے۔ پہلا جواب جو قرآن مجید نے بیان فرمایا وہ یہ ہے کہ سردار اپنے انہاں ماتحت لوگاں نو، پیر اپنے مریداں نو، پیروکار اپنی پیروی کرنے والیاں نو پہلا جواب یہ دین دے کہ بل لم تکونوا مؤمنین، کہ دنیا دے اندر تسی جڑا کفر کیتا او دا ذمہ دار اسی نہیں، بلکہ تسی خود اپنی مرضی دے نال کفر نو قبول کیتا۔ اسی تانوں نہ تے تواڈے تے جبر کیتا، نہ تانوں باہوں پھڑ کے تے کفر والے رستے تے لے گئے۔ دوسرے جواب یہ دین دے کہ ما کان لنا علیکم من سلطان بل کنتم قوما طاغین، کہ ساڈا تواڈے اتے کوئی غلبہ اور کوئی زور نہیں آیا کہ اسی تانوں کفر دے اتے قائم رہن دے مجبور کر دے، بلکہ تسی آپ اپنی مرضی دے مطابق کفر والی زندگی اختیار کی تھی اور کفر والی زندگی دے اتے تسی مطمئن رہے۔ تیسرا جواب وہ یہ دین دے کہ حق علینا قول ربنا انا لذائقون فاغویناکم انا کنا غاوین۔ تیسرے جواب دے اندر یہ کہن دے کہ تواڈے ضمیر دے اندر اور تواڈے خمیر دے اندر اللہ رب العالمین دی قائم کیتیاں ہوئیاں حداں نو توڑنا اور اللہ دے قائم کیتے ہوئے قانون دی تجاوز کرنا، اللہ تعالیٰ دے قانون دی مخالفت کرنا، یہ تواڈے خمیر دے اندر لکھے آیا اور تسی اپنے ضمیر دے قیدی بن کے اپنے ضمیر نو مطمئن کرنے واسطے تسی اس سرکشی والے رستے نو اختیار کیتا اور انبیاء کرام دی سچی تعلیم نو چھڈ کے تسی انہاں دی مخالفت کردے رہے اور ساڈے پیچھے تسی چل کے اللہ اور دے پیغمبر دی مخالفت کیتی۔ اللہ رب العالمین فرماندے نے کہ چوتھا جواب وہ یہ دین دے کہ اسی دنیا دے اندر تواڈے تے کوئی زبردستی نہیں کیتی، بلکہ اسی آپ بھی مجرم ہے
اور ایک مجرم تے گناہگار بندے کولوں سوائے جرم دے اور سوائے گناہ دے کسے گل دی توقع نہیں رکھی جا سکتی۔ ایک بندہ جڑا آپ شرابی ہے وہ دوسریاں نو کیویں شراب تی منع کر سکے دا؟ ایک بندہ جڑا جوئے باز ہے کس طرح دوسریاں نو جوئے تی روک سکے دا؟ ایک او شخص جڑا چور تے ڈاکو ہے وہ کس طرح چوری تے ڈاکے تی دوسریاں نو منع کرے دا؟ بلکہ ہر مجرم دی یہ خواہش ہوندی ہے کہ میں اپنی پارٹی، اپنا تڑا، اپنا گروپ زیادہ سے زیادہ انہوں تعداد دے اندر وداواں اور اپنے تڑے تے اپنے گروپ نو زیادہ سے زیادہ مضبوط کرن دی کوشش کراں۔ اس سے واسطے اللہ کریم نے ارشاد فرمایا کہ چوتھا جواب او اے دین دے کہ سانو تے تواڈے اُتے کوئی زبردستی کرن دی ضرورت ہی نہیں آئی، بلکہ اسی خود بھی مجرم ہے اور ایک مجرم دے کولوں بھلے تے خیر خائی دی توقع رکھنا اے پرلے درجے دی بے وقوفی ہوندی ہے۔ ساڈی دیکھو دیکھی یا ساڈے پیچھے لگ کے تسی بھی مجرم بن گئے، اور اج کیفیت یہ ہے کہ فَإِنَّهُمْ يَوْمَئِذٍ فِي الْعَذَابِ مُشْتَرِكُونَ۔ اج نہ تسی ساڈے کسے کام آ سکتے ہو، نہ اسی تانوں عذاب تھی بچا سکنے ہاں، بلکہ اج او عذاب ساڈے تواڈے واسطے سانجھ آئے۔ اللہ اکبر۔ پنجواں جواب یہی آیا کہ اسی بھی گمراہ آئے اور ساڈے کولوں گمراہی دی ہی دعوت دی توقع رکھی جا سکتی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے تانوں عقل دیتی، سمجھ دیتی، شعور دیتا، برے اور بھلے دی تمیز کرن دی اللہ نے تانوں موقع دیتا۔ تانوں چاہیے آیا کہ تسی اپنی عقل دے کولوں کام لیندے اور سیدھا رستہ اختیار کر دے۔ میرے بھائیوں، جدوں کوئی شخص اللہ دی دتی ہوئی عقل دے کولوں کام لیندا ہے نا